السلام علیکم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا ہندے دنیا تے لکھان شاک یارو ہندے دنیا تے لکھان شاک یارو پر نہیں شاک جے ماں دے شاک ورگا تے ہندے جاگتے بندے دے لکھاں سائے تے نہیں سایہ جے جاگتے باپ ورگام ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بھائیوں میں تواڈے سامنے اللہ دی پاک کتاب دے وچوں ایک آیت مبارکہ دا ٹکڑا پڑھیا ہے
اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسینوں اللہ سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے شاہ محترم قاری صبغت اللہ آسن صاحب بیمار نے، انہاں دی بیماری دی وجہ کر کے میں تواڈے سامنے کھڑا، دعا کرو اللہ میرے شاہ محترم نو تندرستیاں عطا فرمائے۔ اللہ جڑے بھی بیمار نے سبنا نو تندرستیاں عطا فرمائے۔ تے میرے پائے شان لئی دے حکم دے مطابق آج تواڈے سامنے نا والدین دی شان بیان کراں گا، دعا کرو اللہ صحیح معنیاں چو بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ آج میں آ رہا سا نا، میں نو پرانا سمے یاد آ رہا سی کہ میں بابا جی دے نال آئی دا ہوندا سی، انگلی پھڑ کے لیا کردے سن، پھر ایتھی بیٹھی دا ہوندا سی، انہاں دا جمعہ سنی دا ہوندا سی، مسجد بھی ہوئی ہے، لوگ بھی ہوئی نے، پر آج میرے بابا جی نہیں رہے، دعا کرو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اے بھی مرکز ماشاءاللہ انہاں دا صدقہ جاری ہے، او بھی انہاں دا صدقہ جاری ہے، اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ تے دوستو میرا دل چاہتا ہے آج تواڈے سامنے اللہ پاک دے فیصلے بیان کراں، ہو سکتا ہے کوئی اللہ دے فیصلے تے عمل کر لوے تے اللہ دنیا بھی بہتر بنا دیں تے اگلا جہان بھی بہتر بنا دیں۔ دیکھو نا اللہ پاک نے انسان نو پیدا کیتا ہے اور زندگی گزارن دے طریقے میرے اللہ پاک نے دے چھڑے نے، ایک طریقہ اللہ پاک اتھے سکھا رہے نے تے قرآن کہندا ہے، اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تیرے رب نے فیصلہ کر دیتا ہے، اللہ سونیا کاندہ فیصلہ اللہ تعبدوا الا ایاہ، محبوبہ میرا پہلا فیصلہ ہے کہ میرے تو علاوہ کسے دیاں بات کوئی نہیں کرنی، میرے تو علاوہ آسیس کسے دے سامنے نہیں جھکاونا، میرے تو علاوہ اپنا سر کسے دے سامنے رکھنا کوئی نہیں، نمازاں پڑھنیاں نے تے میری خاطر، سفر کرنے نے تے میری خاطر، حجاں کرنیاں نے تے میری خاطر، اللہ تعبدوا الا ایاہ، محبوبہ میرے تو علاوہ کسے کو منگنا بھی کوئی نہیں، میرے تو علاوہ کسے نو گانج بخش بھی کوئی نہیں مننا، میرے تو علاوہ کسے نو داتا بھی کوئی نہیں مننا، انج سمجھ لو نا اللہ پاک اپنے محبوب نو یہ بات دسنا چاہ رہے نے، اللہ پاک یہ بات سمجھاونا چاہ رہے نے، تے کیڑی بات کہندے کی نے، اور جو منگنائی رب کولو منگینی، اور جو منگنائی رب کولو منگینی، اتے منگ دیاں مول نہ سنگینی، اور نہ اونا دے رام لنگینی، اور جڑے پنگی تے بدکار نہیں ایک دن مر جانا، اور اللہ باج نہ غیر پکار نہیں ایک دن مر جانا، اور جے دیوے تے دن دائی اللہ نہیں، کیوں جی کون دن دا تو انہوں اللہ دن دا نا، اولادہ کون دن دا ہے اللہ دن دا نا، اور جے دیوے تے دن دائی اللہ نیم، اور چھڑ غیران دا تم پلا نیم، اور باسے ہوندے تے رکھم تسلا نیم، اور تیرا ہو جاؤ بیڑا پار نہیں ایک دن مر جانا۔ ادھر قرآن کہندا ہے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ، اے میرے محبوب جی پہلا فیصلہ تیام میرے تو علاوہ کسی نو رب نہیں مننا، اللہ دوسرا فیصلہ کیے، اللہ فرماتے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اے دنیا دے لوگوں جی میں میرے تو علاوہ کسی نو رب نہیں مننا ہوئے، نہ پاپیاں دی نہ فرمانی بھی کوئی نہیں کرنی،
اویں ماپیاں دے نال ادب تے احترام کرنا ہے، ماپیاں دے نال حسن سلوک کرنا ہے، ماں باپ دی خدمت کرنی ہے۔ اللہ کو اکبر اللہ۔ آپ علیہ السلام بیٹھے ہوئے نے، حضرت عبداللہ بن مسعود آ گئے، عبداللہ بن مسعود آ گئے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ تشریف فرمانے۔ حضرت عبداللہ بن مسعود آ گئے تے کہندے کینے سألت النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت عبداللہ بن مسعود میرے مصطفیٰ دے کول آ کے بیٹھ گئے تے صحابہ دا طرز عمل سی میرے نبی دے کولوں دین سکھیا کردے سن، میرے نبی دے کولوں دین دیاں باتاں سکھیا کردے سن۔ عبداللہ بن مسعود بھی کہندے نے میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول چلا گیا تے دین سکھن واسطے آئے۔ دعا کرو اللہ سانوں بھی دین سکھن دی توفیق عطا فرمائے۔ اسی دنیا دے ہنر بڑے سیکھنے آ نا، سانوں کاریگریاں بڑیاں دیاں نے، اسی جناب دنیا دی تعلیم حاصل کرنے ہم، پر اللہ جانتا ہے سانوں دین دے نال کوئی شغف ہی کوئی نہیں گا، سانوں تا ہم جناب دیاں دعاواں نہیں آندیاں۔ دعا کرو اللہ دین نال محبت نصیب فرمائے۔ عبداللہ بن مسعود کہنے سألت النبی صلی اللہ علیہ وسلم، میں جگہ دے پیر نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دے کول آ گیا نام، مصطفیٰ دے کول آیا تے میں نبی علیہ السلام نو کیا نام ای العمل احب الاللہ، سونے ہو کیڑا کم میں جن دے نال اللہ پاک پیار کر دینے، اے تیرے وفزہ چوں انج کہہ دیا او کیڑا کم میں بندہ کرن لگ بیتے اللہ دے پیاریاں چوں شامل ہو جاندہ ہے۔ دعا کرو اللہ سانو کرنے دی توفیق دے دے۔ تیا سنو کیڑا کم ہے، آپ فرماتے نے الصلاۃ علی وقتہا۔ اور عبداللہ بن مسعود جڑی نماز ویلے تے پڑھی جائے، ادھروں اذان ہو جائے، ادھروں مؤذن اذان دے دے وے، تو اپنا کر بیٹھیں تے کر چھڑ کے اللہ دے دربار چوں آ جائیں۔ جے دکان چلاندہ بیائیں، دکان چھڑ کے اپنے رب دے سامنے آ کے کھڑا ہو جاویں۔ پر افسوس ساڑے مسلمانہ دا حال کیے، سانو تا جمعہ بڑی مشکل نصیب ہندائے، اسی تا صرف جمعہ دی نماز دے نال ہی رلن واسطے اپنی دکان بند کرنے ہم آویرہ غور کرنا۔ آپ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر دے الفاظ الصلاۃ علی وقتہا، اوے ویلے دی نماز ادھروں اذان ہو جائے، یہ اپنا کر چھڑ کے اپنے رشتہ دار چھڑ کے مہمان آئے نے مہمان چھڑ کے سب کچھ چھڑ کے اللہ دے دربار چوں کھڑا ہو جائے۔ اتو آواز آندی ہے میری خاطر سب کچھ چھڑ کے آ گیا ہے، جاتے نو میں اپنے پیاریاں چوں شامل فرما لیتا ہے۔ دیکھو جی کٹی پیاری بات ہے، اللہ اکبر اللہ۔ تے عبداللہ بن مسعود کہندے نے سونے اس تو بعد، کہندے نے سونے اس تو بعد اللہ پاک نو اپنی عبادت تو بعد اپنی الوہیت تو بعد کیڑا کم پیارا لگتا ہے۔ آپ فرماتے ہیں بر الوالدین، بر الوالدین، ماپیاں دے نال پیار کرنا، ماپیاں دی خدمت کرنا۔ اللہ پاک نو اپنی عبادت تو بعد، اپنی کی بڑائی تو بعد، اپنی بڑائی تو بعد اگر اللہ پاک نو کوئی سب تو زیادہ پیاری چیز لگ دیئے تے اللہ نو ماپیاں دی خدمت پیاری لگ دیئے۔ دیکھو ماپیاں دی خدمت اللہ دسنا ہے چاہتے نہیں، اے انسان جی میں تینوں پیدا میں کیتا ہے نا، جی میں تینوں پیدا میں کیتا ہے، ایویں اکھوائیاں سکھوائیاں فیک کے تیرے ماں باپ نے نا تینوں پال پوس کے وڈا کیتا ہے، جوان کیتا ہے۔ ہون جیویں نا میرے تو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں، ایویں میں تیرا رب تینوں حکم دینا وام اپنے ماپیاں دی فرما برداری کر کے مکھا دینی۔ کوئی بندہ ویکھو کمیں بنے، اللہ اکبر اللہ۔ تے بابا جی کہندے اللہ قبر نور نال منور فرمائے، پتہ کہ اے مٹی تو پانی بنیو، اے مٹی تو پانی بنیو، تے پانی تو مٹی بنیو، تے مٹی تو بنیا بوٹی،
پھر شکم مائی وچ وقت معین تیری صورت بنی چنوٹی اور پھر بچہ بن کے دنیا تے آئوں تے بنی پھریں لگوٹی اور مڑ شیر جوانا بڑھڑا ہویوں مڑ پھر جوانا بڑھڑا ہویوں تے ٹر نہ سکے بن سوٹی انسان اپنی تخلیق والے تا ویکھنا تیرے ماپیاں نے کڑیاں اوکھے اوکھے تینوں پالے آئے پال پوس کے وڈا کیتا ہے جوان کیتا ہے ان تو جوان ہو گیا ہے ان تیرتے فرض بندہ ہے اپنے ماپیاں دے نال پیار کرنا اپنے ماپیاں دی خدمت کرنا اپنے ماپیاں دا احترام کرنا میرے مصطفیٰ اپنے صحابہ نو درسیے دے رہنے اپنے ماپیاں دی خدمت کرے آجے ماپیاں نال پیار کرے آجے تے اللہ جام دائیں میرے مصطفیٰ نے صحابہ دی تربیت کو جی کیتی ہے میرے نبی نے کمال کر کے رکھ دیتے نے کتھے یاد آگئے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ میرے ابو ہریرہ کہتے ہیں ایک دن میں کرے بیٹھا ہویا سا تے میری ماں نے ہمیں نو آواز ماری اے ابو ہریرہ میری بات سننا مجھے والدین آواز مار لیندے نے نا اے فلانے میری گال سن حضرت ابو ہریرہ کہتے ہیں میں آپ دے تیانے لگے ہویا سا تے ماں نے آواز ماری نا تے میں یک دم اچھی بول بیٹھا لبیک یا امی امی جان کی بات ہے حضرت ابو ہریرہ کہتے ہیں جڑی میری ماں نے آواز ماری سی نا ان دے نالوں میری آواز اچھی ہو گئی ماں نے تو میں نے ویستا جا بڑھایا پر میں اچھو نا اگوں تیدی نال جواب دیتا تے میری آواز اچھی ہو گئی مجھے بندہ کسے تیانے لگ کے بیٹھا ہوئے تے یکدم آواز جدو کوئی آوے تے جواب دین لگے بندہ کبڑا کے گیا یکدم تیدی نال آواز مار دیندہ ہے نا اگوں ایویں حضرت ابو ہریرہ کہندے نے کہ میری آواز اچھی ہو گئی حضرت ابو ہریرہ نے اپنی ماں دی بات سنی تے کہندے نے میں نو فکر لگ گئی میرے دل دے اندر فکر لگ گئی اللہ سونیا میری آواز میری ماں دی آواز نہ اونچی ہو گئی ہے اللہ سونیا میں کی کر بیٹھا ہوں حضرت ابو ہریرہ کہندے نے میں اللہ کو معافیاں منگن لگ پیا توبہ استغفار کی تھی پر میرا دل مطمئن نہیں ہویا نا میں منڈی چلا گیا دو غلام لے کے اللہ دے رستے جو آزاد کر دیتے آسمان والے منہ کر کے کہندے نے اللہ سونیا اج تیرے ابو ہریرہ دی آواز ان دی ماں دی آواز نہ اونچی ہو گئی ہے اللہ سونے معافیاں بھی منگیاں نے پر اللہ سونے دو غلام تیرے رستے چوں آزاد کرنا پیاواں عرشاں والے میں دعا کرنا میں نو اس گناہ نو معاف فرما دے آج جڑی میری آواز ماں دی آواز تو اونچی ہو گئی ہے اللہ سونے معاف فرما دے ویسے صحابہ دا طرز عمل ہے کہ والدین تو آواز بھی اونچی نہ ہوئے نا تے ساڈا طرز عمل کیے اسی ماپیاں دے منہ تے تھپڑ اپنے ہتھاں نال ماریے اوے او ہتھاں نو جنہاں نو پھڑ کے ماں نے تینوں چلنا سکھایا نا اوے او زبان جڑی تیری ماں نے تینوں بولنی سکھائی نا او زبان تو اپنی ماں دے اتے چلانا پیائے او زبان تو اپنے باپ دے اتے چلانا پیائے اے ہاتھ تو اپنے باپ دے چلانا پیائے اے ویرا غور کرنا تیرا تے میرا کی بنے گا اے اسی رب دے سامنے جا کے کی جواب دے وانگے نام اللہ کو اکبر اللہ تے میرے مصطفیٰ نے اپنے صحابہ دی تربیت کے کو جی کیتی ہیں اپنے صحابہ نو درس کے کو جا سکھایا ہے نام اللہ کو اکبر اللہ ایک صحابی چل دیاں میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول آیا تے لمحہ چوڑا سفر کر کے آیا تے میرے مصطفیٰ نو کہندا او بھائی او کالا ہجرتی والجہاد سونیا میں تواڈے ہاتھ بیعت کرنا کہ ہجرت بھی کراں گا تے اللہ دے رستے چوں جہاد بھی کراں گا جہاد معمولی عمل ہے جہاد معمولی عمل نہیں آپ علیہ السلام نے فرمایا ایک رات اللہ دے رستے جو لگ جائے نا خیر من الدنیا و ما فیہا سارے جہان دیاں دولتاں ایک پلے جو پا دیتا جائے جہاد جو ایک رات لگی ہے نا ایک پلے جو پا دیتی جائے آپ فرماتے ہیں اے رات سارے جہان نالو بہتر ہو جائے یہ جہاد دی فضیلت ہے اسے آپ بھی کہندہ سونے میں جہاد کرنا چاہنا ہوں میں اللہ دے رستے جو لڑنا چاہنا ہوں آپ علیہ السلام سوچن لگ پہ
اندے ماپے بھی ہون گے اندے والدین بھی ہون گے اللہ پاک نے جویں میرے نبی نو سارے جہان تو سونا بنا دیتا سی ایویں میرے محمد نو سارے جہان تو سیانا بھی بنا دیتا سی آپ سوچ دے پینے اندے ماں باپ بھی ہون گے اندے ماں پیانے اینو پہلے دی ماں نے جنم دیتا اوکھیاں سوگیاں گے نو بالیا اندیاں تکلیفاں برداشت کیتیاں اندے جناب خرچے اٹھائیں اندیاں ضروریات پوریاں کیتیاں نا آج تناور درخت ہو گیا ہے آج ماں پیانو پھل کھان دے ویلے آ گئے نے آج ماں پیانو لوڑا پہ گئیاں نے آج اندیاں ضرورتاں ماں پیانو پہ گئیاں نے آپ سوچ دے پہنے یہ جہاد تو چلا گیا نا یہ شہید ہو جائے گا اللہ دے رستے چو قربان ہو جائے گا اندی بڑھی ماں رول جائے گی اندہ بڑھا بابا رول جائے گا انہ دے ماں پیانو کون سنبھالے گا میرے نبی نے سوال کر دیتا حل من والدیکم احد حیون اے میرے صحابی میں نو ایتا دسنا تو جو جہاد دیاں اجازتہ مانگنا پیائیں اللہ دے راجوں ہجرت دیاں اجازتہ مانگنا پیائیں میں نو اے دس ماپے زندہ ہیں کہ نہیں زندہ ہیں اے ماں پہ جیون دے کہ نہیں جیون دے اے صحابی کہندہ سونے دوئی جیون دے نے ماں بھی جیون دیئے بابا بھی جیون دے آپ علیہ السلام فرماتے نے اللہ کو جہاد دا عجر لینا چاہنا ہے اے کہندہ سونے عجر لینا چاہنا آپ فرماتے نے فرجی الہ والدیکا فاکسن صحبتکما اے میرے صحابی جا اپنے ماں پیاں بلے چلا جا کے ماں پیاں دیاں جتیاں سدیاں تو کر لے اللہ تینو جہاد جنہ عجر عطا فرما دیں گے ویکھونا ایک بندہ کوڑے تے چڑھ کے تلوار ہاتھوں پڑی ہے یہ اللہ دے رستے چو جہاد کردہ پہ اور جہاد کردیاں ایندی جان بھی چلی گئی اللہ اکبر الحمد پر ایک بندہ کر بے کے نا اپنی بڑھی ماں دی خدمت کردہ پہ اپنے بڑھے باپ دی خدمت کردہ اتوں آواز آن دی ہے جڑا عجر اس کوڑے تے چڑھ کے اپنے آپ نو قربان کرنا لے نو دینا ہے نا تینو کر بیٹھے نو ماپیاں دی خدمت دی وجہ کر کے اوہی عجر عطا فرما دیاں گا دعا کرو اللہ پھر خدمتگار بنا دے اے نہ تنگ کریا کرو ماپیاں نو نہ پریشان کیتا کرو اللہ جانتا ہے ان نعمتاں بار بار نہیں لب دیاں چاہو جا کے انہوں کو پوچھ کے ویکھ لو جنہ دے ماپے ٹور گئے تے کہن والا کی کہندا اللہ اکبر اللہ کہن والے دی بات سنو اوے پوچھ یتیماں کولوں جا کے تے موئے جنہ دے ماپے اوے پوچھ یتیماں کولوں جا کے تے موئے جنہ دے ماپے تے تن من ننگا کوئی نہ پوچھدا تے سردی عمر مکایا تے جے ماں ہوندی گل نال لاؤندی تے کردی رحم سوایا تے دنیا اندر ماں پیو ورگی تے دنیا اندر ماں پیو ورگی تے ہور نہ نعمت کوئی اے جے ٹر گئے تے پھر پچھتائیں پر ویلا لنگ گئوئی اے آج ماں پیاں دی خدمت کر لے آج اپنی بڑھی ماں نو راضی کر لے آج اپنے بڑھے باپ نو راضی کر لے اللہ دی قسمیں اللہ تیری دنیا بھی بہتر بنا دیں گے تے اگلا جہان بھی بہتر بنا دیں گے اے ماں پیاں دی خدمت دے فائدے آپ علیہ السلام فرماتے ہیں فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِكُمْ اے میرے صحابہ سن لو اے رہندی دنیا والے ہو تسی بھی سن لو قیامت تک آن والے ہو اپنے پیغمبر دا پیغام سن لو اپنے نبی دا پیغام سن لو آپ فرماتے ہیں فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِكُمْ اللہ پاک نے جنت چوکے تے ماپیاں دے پیرا تھلے رکھ دیتی ہے اور جنہیں جنت لینی ہے
ਉਹਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਪੈਗੀ। ਜਿਹਨੇ ਜੰਨਤ ਲੈਣੀ ਏ ਉਹਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣਨਾ ਹੀ ਪੈਗਾ। ਔਰ ਜਿਹਨੇ ਜੰਨਤ ਲੈਣੀ ਏ ਉਹਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਅਕੀਦਤ ਰੱਖਣੀ ਪੈਗੀ ਨਾ। ਤੂੰ ਆਪਣੇ ਪੀਰ ਦਾ ਬੜਾ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਆਪਣੇ ਜਨਾਬ ਪੀਰ ਖਾਨੇ ਦਾ ਬੜਾ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਆਪਣੇ ਪੀਰ ਵਾਸਤੇ ਚੰਗੇ ਬਿਸਤਰੇ ਵਿਛਾਣਾ, ਮਠਿਆਈਆਂ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ, ਦੂਸਰੇ ਤੀਸਰੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ, ਜਾਂ ਆਪਣੇ ਮੌਲਵੀ ਵਾਸਤੇ ਬੜੇ ਨਖਰੇ ਉਠਾਣਾ। ਪਰ ਤੈਨੂੰ ਮਾਪਿਆਂ ਦਾ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਬੁੱਢੀ ਮਾਂ ਦਾ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਗਲੀਆਂ ਚੋਂ ਮੰਗ ਕੇ ਆਪਣੇ ਗੁਜ਼ਾਰੇ ਕਰਦੀ ਪਈ ਏ, ਲੋਕਾਂ ਦੇ ਘਰਾਂ ਚੋਂ ਮੰਗ ਕੇ ਆਪਣੇ ਗੁਜ਼ਾਰੇ ਕਰਦੀ ਪਈ ਏ। ਤੂੰ ਆਪਣੇ ਮੌਲਵੀ ਆਪਣੇ ਪੀਰ ਵਾਸਤੇ ਬੜੇ ਖਰਚੇ ਕਰਦੇ ਨੇ, ਪਰ ਮਾਂ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਬਾਬੇ ਵਾਸਤੇ ਕੁਝ ਨਹੀਂ। ਤੇਰਾ ਬਾਬਾ ਦਿਹਾੜੀਆਂ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਦੇ ਦਰਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਮਜ਼ਦੂਰੀਆਂ ਕਰਕੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਦਾ ਪਿਆ ਏ। ਓਏ ਦੋਸਤਾ ਤੇਰਾ ਹੱਕ ਤਾਂ ਇਹ ਬਣਦਾ ਆਪਣੀ ਬੁੱਢੀ ਮਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇ, ਆਪਣੇ ਬੁੱਢੇ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੇ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਬਦਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਨਤਾਂ ਅਲਾਟ ਕਰ ਦੇਣੀਆਂ ਨੇ। ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਬੜੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਮਾਪਿਆਂ ਦਾ ਇਖਤਰਾਮ ਬੜਾ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਬੰਦਾ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦਾ ਹੈ ਨਾ, ਇਖਤਰਾਮ ਕਰਦਾ, ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਅਸਮਾਨ ਤੋਂ ਰੱਬ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਮਦਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਵਾਇਤ, ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम आप अलैहिस्सलाम बैठे हुए ने। मेरे मुस्तफा अलैहिस्सलाम अपने सहाबा नूं ओ पहले वक्तां दी बात सुनाते ने। आप फरमाते ने ऐ मेरे सहाबियों, तीन बंदे अपने घरों निकले ना, तीन बंदे सफर ते जा रहे ने, अपने घरों निकल पे, इन्हां अपनी मंजिल दी तरफ जाना है। आप फरमाते ने चलदियां चलदियां ऐहो जिहा मुकाम ते आए जिथे पहाड़ बड़े ने। आप फरमाते ने आसमान तो बारिश बरसनी शुरू हो गई। मेरे मुस्तफा फरमाते ने आसमान तो बारिशां लग पईयां ना, इधरों तूफान आ गए, हवावां चलन लग पईयां, हवावां दे छक्कड़ां ने शुरू हो गए। आप फरमाते ने इन्हां अपने आप नूं इस तूफान तो बचाने दी खातर इधर उधर नजर मारना शुरू कर दिता, किते जाके सिर लुकाइए, अपने आप नूं इस तूफान दे कोलों बचा लईए ना। ते लभदियां लभदियां मेरे मुस्तफा फरमाते ने एक गार लभ गई, एक गार दे अंदर दाखिल हो गए ते फैसले जमीन ते नहीं बल्कि अर्शे अजीम ते होया करदे ने। बंदा कुछ सोचदा आसमान वाला कुछ कर देंदा है। बंदे दी ख्वाहिश की हुंदी है, अल्लाह की करके विखा देंदे ने। हज़रत अली कहते ने मैं तां रब नूं पछाणिया ही इस तरह है, मैं सोचना किया हो की जांदा है ना। अल्लाह को अकबर अल्लाह। ये तिन्ने बंदे गार चों वड़ गए ना, गार दे अंदर दाखिल हो गए। आप फरमाते ने उत्तों एक पत्थर डिग्या ना, एक पत्थर लुढ़किया, ये लुढ़कदा लुढ़कदा गार दे बूहे ते आके लग गया। मालूम हुंदा ये पत्थर बहुत वजनी सी ना। इन्हां तिन्नां बंदियां मिल के जोर लाया ना इस पत्थर नूं हटा दिता जाए ना, पर यह पत्थर हटदा ही कोई नहीं पिया ना। यह पत्थर बड़ा मजबूत बड़ा वजनी पत्थर। तिन्ना बंदियां ने जोर ला ला के थक गए ते कहंदे ने हुण तां असीं मरे मराए। घर वालियां नूं पता कोई नहीं कित्थे गए ने ते घर वाले लभ भी कोई नहीं सकदे, क्योंकि मोबाइल फोन तो उदों हुंदे ही कोई नहीं सी ना, उदों मोबाइल फोन तो है नहीं। ते ये जनाब उत्थे गार चों काबू आए बैठे ने ते साडे तां हुण मोबाइल फोन दीयां सहूलतां ने ना, लैटरीन चों भी बैठे फोन सुनी जाणगे, उत्तों कान ना लाया हुंदा थल्लों जोर लाई जाणगे। अल्लाह पाक ना महफूज फरमाए। अल्लाह अकबर अल्लाह। हुण जनाब ना ये उत्थे काबू आए बैठे ने ते कहंदे ने हुण तां असीं मर गए, इत्थों ना असीं निकल सकने आ, ना घर वालियां नूं पता है, ना जनाब जा सकने आ। ते की कहंदे ने हुण असीं इत्थे काबू आ गए हां ते आपस दे अंदर बातां करन लग पए। हुण सानू मौत ही बचा सकदी है, हुण सानू मौत ही आवेगी, साड़ी इस मुसीबत तो जान छुट जाएगी, निकल तां असीं सकदे कोई नहीं ते ना उम्मीद नहीं होना चाहिदा। अल्लाह दी रहमत तो ना उम्मीद ना होया करना दोस्ता। वो अपने बंदियां दियां उत्थों उत्थों मत्तां फरमा दिंदा है जिथे बंदियां दे वहम ते गुमान भी नहीं हुंदे ना। अल्लाह को अकबर अल्लाह। इन्हां चों एक बंदा बड़ा सियाणा बड़ा समझदार बंदा है, ये कहंदा जिंदगी चों कोई ना कोई तां चंगा काम कीता ही होवेगा,
آخر اینی عمر ہو گئی ہے کوئی نہ کوئی نیک کم تا کیتا ہی ہوئے گا اج اللہ پاک نو اس نیک کم دا واسطہ دینے اللہ ساڑی مصیبتاں دور فرما دین گئے جڑے جائز وسیلے نے وہ تو دیتے جا سکتے ہیں نا اللہ نو دیاں صفتاں دا وسیلہ دے دینا ہوندے نامہ دا دے دینا نیک عمال دا وسیلہ دے دینا اللہ اکبر اللہ یہ کہندا ہے جڑا نیک کام کیتا ہے نا آخر زندگی جو کوئی نہ کوئی تو بندے نے پلا کام کیتا ہی ہوندہ ہے نا اینی جو زندگی ہو جائے اینج کرنے ہم اللہ پاک نو ہم اس نیک کام دا وسیلہ دینے ہم یا اللہ جے ساڑا نیک کام قبول ہے نا سانو اس مصیبت تو نجات عطا فرما دے آپ فرما دے ایک بندہ کھڑا ہو گیا یہ اللہ پاک نو کہندا ہے اللہ سونے ہم او فلانا نے کیدا کام کیتا اگر تینو قبول ہے سانو اس مصیبت تو نجات عطا کر دے میرے مصطفیٰ فرماتے نے انہیں اللہ پاک نو واسطے دیتے نام اے پتھر تھوڑا جنہ اور تھوڑا جنہ ہٹ گیا نام دوسرا بندہ کھڑا ہو گیا آپ فرماتے نے انہیں اللہ پاک نو واسطہ دیتا عرشاں والے میں او کام کیتا سی اگر تینو قبول ہے تے مصیبت تو نجات عطا کر دے میرے مصطفیٰ فرماتے نے اللہ پاک نے پتھر اور ہٹا دیتا ہوا آن جان لگ پئی روشنی بھی اندر آ گئی پر جے باہر نہیں جا سکتے آپ فرماتے نے تیسرا کھڑا ہو گیا نام ایک کون بندہ ہے اے ماپیاں دا فرما بردار بندہ ہے ماپیاں دیاں جتیاں سیدیاں کرنے والا ماپیاں دے ادب احترام کرنے والا ماپیاں دی قدر نو جانن والا بندہ ایک کھڑا ہو گیا کہندا عرشاں والے میں کوئی تاجر نہیں میں کوئی وڈا کاروباری کوئی نہیں اللہ تو جاننا میں بکریاں دا چھیڑو بندہ معلوم ہوندہ اللہ غریباں کو بھی کم لے لیندے غریباں بھی اللہ پاک نا اپنے دین واسطے قبول فرما لیندے بلکہ بہت اللہ قبول ہی غریباں کر دینے اللہ پاک سانو ہی اپنے دین واسطے قبول فرما لے یہ کہندا یا اللہ تینوں پتا میں چھیڑو بندہ تے میں شام نو نا بکریاں چرا کے لے آکے سب تو پہلے اپنی بڑھی ماں تے بڑھے بابے نو دودھ پلایا کردا سم اللہ سونے اپنی اولاد نو نہ اس تو بعد دودھ پلایا کردا اللہ اکبر اللہ تے صحیح بخاری دی روایت آپ فرماتے نے ایک کہندا ہے کہ دن اللہ سونے تینوں پتہ ہے میں بکریاں چراؤندا او دور نکل گیا نا عرشاں والے دور نکل گیا تے شاماں پہ گئیاں نا اللہ سونے جدو واپس آیا تے واپس آکے ویکھدا گیاں میری بڑھی ماں بھی سو چکی ہے اللہ میرا بڑھا باپ بھی سو چکے ہیں میری عادت ہویا کردی سی پہلے بڑھی ماں تے بڑھے باپ نو دودھ پلایا کردا سام باقی اپنے گھر والے نو باپ تو دودھ پلایا کردا سام عرشاں والے میرے آن تو پہلے بڑھی ماں بھی سو گئی بڑھا بابا بھی سو گیا تے اپنے ماپیاں نو جگان دی ہمت میرے چوں کوئی نہیں اپنے ماپیاں نو اٹھان دی ہمت میرے چوں کوئی نہیں ارے ماپیاں نو کنی دیر بعد اے سوک دی نیند نصیب ہوئی ہے عرشاں والے میں ماپیاں نو اٹھایا کوئی نہیں میں دودھا پیالہ لے کے اپنے ماں باپ دے سرانے کھڑا ہو گیا عرشاں والے تو جاننا ہے میرے چھوٹے چھوٹے بچے میرے پیرا چوروں دے رہے ابا جان سانو دودھ پلا دے ہوں میری بیوی میریاں منتہ کر دی رہی اے میرے سر دے تاج اینا بچیاں نو دودھ پلا دے ہوں اے نکے نکے بچے ویکو نہ روندے پہنے عرشاں والے میں اپنے کرچو اعلان کر دیتا ہوں سب تو پہلے میری بڑھی ماں تے میرا بڑھا بابا دودھ پیوے گا باقی کر والے بچوں پیون گے عرشاں والے ایویں ساری رات لنگ گئی اللہ سویر ہو گئی نا میری بڑھی ماں نے دودھ پیتا بڑھے باپ نے دودھ پیتا میرے گھر والے نے باتوں دودھ پیتا اللہ سونے اگر ساڑی نیکی قبول تے سانو مصیبت تو نجات عطا فرما دے آپ فرماتے ہیں جدو اللہ پاک نے واسطہ دیتا نا یا اللہ میں اپنے ماپیاں دی خاطر نا اپنی بیوی دی پرواہ نہیں کی تھی ساڑھے بیلی تا اپنی بیوی نو اگے لہاں دینے نا حالانکہ حدیث جڑی ہے نا محدثین نے اندھ تو استدلال کیتا ہے کہ ماپیاں دا جڑا حقیم ان دی اولاد نالوں بھی زیادہ تے ان دی بیوی نالوں بھی زیادہ ہے کیونکہ بندہ کہندا ہے نا سانو مبشر احمد ربانی صاحب پڑھا دے جدو اس حدیث تے آئے نا شاید کہندے ان دے اندر ایک نقطہ ہے کہ ویکھو انہیں اپنے ماں باپ دی خاطر اپنی بیوی تے بچیاں نو پیچھا چھڑ دیتا ہے تے انسان نو ہی چاہیے اپنے ماں باپ نو سب تو مقدم رکھے باقی رشتے پیچھے رکھے دعا کرو اللہ رکھن دی توفیق عطا فرمائے اے ماپے نے
جنہیں تینوں پال پوس کے وڈا کیتا ہے اللہ اکبر اللہ اینا ورگا رشتہ اللہ پاک نے کوئی نہیں بنایا تیرا پروفیسر فوت ہو جائے تینوں لب جائے گا تیرا برا فوت ہو جائے اگر ماپے زندہ نے اللہ اور عطا کر دیں گے پر اللہ دی قسمیں ماپے ٹور جان تے ماپے نہیں لبیا کر دے یہ رشتہ یہ ہو جائے تے کہنے والے نے کی گیا حکم کیا ہندے دنیا تے لکھانے شاک یارو ہندے دنیا تے لکھانے شاک یارو دنیا دے اتے بندے دے بڑے رشتے ہویا کر دینے یہ تے تایاں تے چاچیاں دا رشتہ یہ تے مامیاں تے پھپڑاں دا رشتہ یہ تے ماسڑاں دا رشتہ یہ تے ماسیاں دا رشتہ یہ تے چاچیاں تے پھپیاں دا رشتہ یہ رشتے پیار تا بڑا کر دینے پر اللہ دی قسمیں جو ماں پہ پیار کر سک دینے کوئی رشتہ نہیں کر سکتا اسے کر کے کہہ دینے ہندے دنیا تے لکھانے شاک یارو اوے نہیں شاک جے ماں دے شاک ورگام اوے پتر پاویں زمانے دا ولی گوے اوے نہیں او نیک ماں دے پیران دی خاک ورگام ہندے جگ تے بندے دے لکھاں چائے اوے ہندے جگ تے بندے دے لکھاں چائے اوے نہیں سایا کوئی جگ تے باپ ورگام اوے آج نہ دی خدمت کر لے اللہ دی قسمیں ماپے اکھاں بند کر جان رشتے بھی بدل جایا کر دینے حالات بھی بدل جایا کر دینے اپنے پرائے ہو جایا کر دینے پرائے تا اور پرائے ہو جایا کر دینے اس کر کے دوستا آج ماپیاں دی خدمت کر لے ماپیاں دا خدمت گزار کہندہ عرشاں والیاں اگر میری نیکی قبول ہے اللہ میں دعا کرنا سانو اس مصیبت تو نجات عطا فرما دے آپ فرماتے ہیں انہیں جدو دعا کی تھی نا اللہ پاک انہوں واسطہ دیتا یا اللہ مصیبت تو نجات عطا کر دے میں ماپیاں دا خدمت گزارا آپ فرماتے ہیں اللہ نے دعا قبول کر کے تے پتھر نو ہٹا دیتا یہ پتھر ہٹ گیا تے ساڑھے واسطے سب کے بن گیا اے دنیا دے لوگوں اگر کسی مصیبت چو قابو آ جاؤ نا کتے پھاس جاؤ کسے کیس چو قابو آ جاؤ تے اللہ پاک نو نا جیڑی ماپیاں دی خدمت کیتی ہے نا ان دا واسطہ دے کے تسی دعا کریا جی اللہ توڑیاں دعاواں قبول کر کے مصیبتاں دور فرما دیں گے ہے کدی کر لیا کر کدی دعا لے لیا کر کدی ماپیاں نو راضی کر لیا کر کدی ماں نو خوش کر کے ان دے کل دعا لے لے کدی بڑھے باپ نو خوش کر کے دعا لے لے اللہ دی قسمیں ماپیاں دیاں دعاواں بندے دیاں پریشانیاں دور کر کے رکھ دیں دیاں کتے یاد آگا امام بخاری رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ امام بخاری رحمت اللہ علیہ بچپنے چو امام صاحب دیاں اکھا خراب ہو گئیاں نظر نہیں آتا پیا ماں کہندی اللہ سونے میں تینو دین دا محدث بنانا عرشاں والیا ایتا آپ پہ مسیطے نہیں جا سکتا اللہ سونے کی کرم اللہ اکبر اللہ ماں نے دعاواں کرنیاں شروع کر دیتی ہیں ماں کہندی اللہ سونے میرے پتر دیاں کا صحیح فرما دے امام بخاری دی والدہ دعاواں کر دی پئیے امام بخاری دی والدہ نے اپنے پتر واسطے دعاواں کیتیاں ایک دن دعا نہیں کیتی تو تام ہفتہ دعا کر کے تھک جانا ہے مولوی صاحب نو جا کے کہنا ہے مولوی صاحب اللہ تا ساڑی سندہ ہی کوئی نہیں پہ آنا حالانکہ اللہ سندہ تے گا بس قبولیت دے ویلے اللہ ہی جان دینے اللہ کو اکبر اللہ امام صاحب دی والدہ نے ایک دن دعا کی تھی ایک مہینہ دعا کی تھی ایک سال دعا کی تھی نا دعاواں کر دیاں 2 سال لنگے نا اللہ پاک نو کہہ دیاں نے اللہ سونے میرے پتر دیاں کا صحیح فرما دے اللہ میرے بیٹے دیاں کا صحیح فرما دے امام صاحب دی والدہ 2 سال لنگے نا اسمان والے منہ کر کے کہہ دیاں اللہ سونے اگر میرے پتر دیاں کا صحیح نہیں ہو کرنیاں تے جواب ہی دے دے اللہ دے بندیاں نو نا اللہ تے مان ہویا کرتا ہے مان کر دیا نا اللہ دے نال مان کر دیا امام صاحب دی والدہ نے کہہ دیتا یا اللہ اگر اکھاں کوئی نہیں تے جواب دے دے کہوں جی اللہ جواب دیندہ نہیں نہ دیندہ ان دی عدالت تا 24 گھنٹے وعدہ مار دی پتہ کی کہندی وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي
استجب لکم، اے دنیا دے لوگوں آجو میرے دروازے تے آجو، میں تا کافراں نو جواب نہیں دیندا، میں تا انہاں نو بھی جواب نہیں دیندا جڑے مینوں مندے کوئی نہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ نے دعاواں کیتیاں نا، اللہ سونیا جے اکھاں کوئی نہیں جواب دے دے۔ امام صاحب دی والدہ رات نو سو گئیاں نا تے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقاتاں کروا دتیاں۔ ابراہیم پیغمبر کہندے نے بیٹی اللہ پاک نے تیریاں بہتیاں دعاواں دی وجہ کر کے تیرے پتر بخاری دیاں اکھاں صحیح فرما دتیاں نے۔ ماں دی دعا دے نال امام بخاری نو اکھاں مل گئیاں، ماں دی دعا دے نال ابراہیم میر سیال کوٹی نے قرآن حفظ کر لیا۔ اوے دوستوں آج بھی نا ماپیاں دی دعا اوہی اثر کر دیئے جویں آج تو 1400 سال پہلے کر دی سی۔ اس کر کے اپنے ماپیاں کو دعا لیا کرو، اللہ جاندا ہے ماپیاں دیاں دعاواں تار دیندیاں نے بعد دعاواں ڈوب دیندیاں۔ پھر دعا کرو اللہ ماپیاں دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے، ماپیاں دا ادب تے احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ اور اپنے والدین نو راضی رکھیا کر، اپنے ماپیاں نو راضی رکھیا کر، اللہ جاندا ہے اللہ تیریاں ساریاں پریشانیاں دور فرما دیں گے، مصیبتاں دور ہو جان گیاں، اللہ رحمتاں دے نزول ہو جان گے۔ اگر ماپے دعا کر دیں نا میرا تا ایمان ہے ایک منے کلی ماں بیٹھی ہوئے نا تے ایک منے 70 ولی بیٹھے ہون اے دعاواں کر دے پہ ہون، ایک منے کلی بڑھی ماں بے کے دعا کرے اللہ بڑھی ماں دی دعا 17 ولیاں نال پہلے قبول فرما لیندے۔ ساڑھے ولی تا جا جا کے نا او فلان منتا مانتے نے تے اللہ جانتا ہے کی کرتے نے۔ پھر جناب جنہاں کول جانتے نے یہ بھی نہیں پتا وہ اللہ دے ولی نے کہ فراڈیے نے۔ آج کل یہ بھی نہیں نا پتا لگتا کہ کیڑا ولی ہے تے کیڑا فراڈی ہے اللہ۔ پھر وہ جناب عزتاں دے بھی ڈاکو بن جاندے نے، مال دے بھی ڈاکو بن جاندے نے تے بات تو روندے نے او جڑا تیرا پیر خانہ گھر بیٹھا ہے اپنی بوڑھی ماں تے اپنے بوڑھے باپ کول دعا کروا لے اللہ جانتا ہے اللہ سارے معاملات سیدھے فرما دیں گے۔ دعا کرو دوستو اللہ ماپیاں دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے، ماپیاں دا ادب کرنے دی توفیق عطا فرمائے۔ اے دن تا زندگی دے لنگی جانے نے ماپیاں دی فرما برداری کرو گے تے انشاءاللہ تواڈی اولاد تواڈی فرما بردار ہو جائے گی، کیونکہ دنیا مکافات عمل ہے۔ اللہ سب نو سارے نو خدمت گزار بنا دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا میری طبیعت انتہائی خراب سی، اس واسطے ساڑی جماعت دے عظیم خطیب مولانا محمد شریف العبادی رحمت اللہ علیہ انہوں دے بیٹے نو اچانک دعوت دیتی، اللہ انہوں دے علم چ برکت فرمائے۔ حدیث نبی پاک دی صحیح مسلم دیوان نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا مات الانسان انقطع عملہ، بندہ مر جائے سارے عمل منقطع ہو جاندے نے، اور 3 عمل صدقہ جاریہ بندے نے صدقہ جاریہ نفع بخش علم، ولد صالح یدعو لہ، نیک اولاد۔ تے مولانا سلمان صاحب مولانا دا صدقہ جاریہ نے اللہ انہوں مزید برکت عطا فرما دے۔ اور باقی بات ہے والدین دے بارے گفتگو کر رہے سن، حدیث ہے مجمع الزوائد دے اندر نبی پاک دی کہ من سرہ ان یبسط لہ فی رزقہ ویزاد فی عمرہ، کہ جڑا بندہ اے چاہتا ہے نا میری عمر ود جائے رزق ود جائے۔ والدین ایک ایسی شے نے سرکار مدینہ آندے نے جڑا انہاں دی احترام تے خدمت کردہ ہے اللہ عزت بھی ودا دیندے نے تے اللہ انہاں دی عمر چ بھی برکت فرما دیندے نے، مال چ بھی برکت فرما دیندے۔ باقی بات ہے کہ وما تشاؤون الا ان یشاء اللہ، ہوندا ہوئے جو اللہ چاہتا ہے۔
میں صبح ساتھیاں نوں فون تے اطلاع دیتی کہ میری طبیعت بہت خراب ہے، تو ساتھی کہندے نے کہ نہیں تسی آ جاؤ تے بہ جایا جے۔ پچھلا جمعہ بھی میں چھڑدا نہیں ہوندا، باقی ساتھیاں دا کوئی اصرار ہوندا ہے تے مجبور بندہ ہو جاندا ہے۔ میں لاہور پڑھایا اور 8 دن تو میرے گلے دی کیفیت سی۔ بڑے ساتھیاں نے خیر خائی کیتی، کوئی دوائی، لیکن وہ نبی پاک دی حدیث ہے نا ترمذی دی کہ وَأَلَمْ إِنَّ الْأُمَّةَ أَن يَنْفَعُكَ بِشَيْءٍ لَمْ يَنْفَعُكَ بِشَيْءٍ إِلَّا قَدْ كَتَبَ اللَّهُ عَلَيْكَ۔ سرکار آندے نے کہ پوری دنیا کٹھی ہو جائے اور کسے بندے نو فائدہ دینا چاہے دے نہیں سکتی جے عرش دا مالک نہ چاہے۔ وَلَوِ اجْتَمَعُوا أَن يَضُرُّوكَ بِشَيْءٍ لَمْ يَضُرُّوكَ۔ اگر پوری دنیا کٹھی ہو جائے کسی نو نقصان دینا چاہے دے نہیں سکتی جے عرش دا مالک نہ چاہے۔ آپاں تے اللہ دے سامنے مجبور بندے، اور اللہ اگر بندے نو بولن دی توفیق نہ دے تے بندہ بول بھی نہیں سکتا۔ اس واسطے ہمہ وقت اللہ دی طرف رجوع رکھنا چاہیے۔ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ دا حکم ہر چیز تے غالب ہے، اور جو اللہ چاہتا ہے وہی ہوندا ہے۔ تو اللہ تے توکل اور بھروسہ رکھنا چاہیے۔ تو اللہ کو دعا ہے اللہ سب بیمارانو شفا عطا فرمان۔ اے بھائی حمید خان ممبر صاحب، انہاں دے بھائی شریف صاحب فوت ہو گیا، دعا کرو اللہ انہاں دے حسنات بلند فرمائے، اللہ درجات بلند فرمائے۔ آندھنے جی قاری صاحب سرکاری ملازمت واسطے اپلائی کیتا ہے، عمران علی، دعا کرو اللہ اس بھائی نو سرکاری ملازم بنا دے، اللہ مدد فرما دے۔ آندھنے جی تسی پیغام چینل تے کام کر دے ہو لیکن سکرین تے نہیں کدی آندے۔ اصل بھائی بات ہے میرا تعلق شعبہ ریسرچ نال ہے، یا پیغام دا فیڈ بیک موبائل میرے کو ہوندا ہے جڑا سکرین تے چلدا ہے، سارا دن سوالاں دے جواب دینا وہ میری ڈیوٹی ہے۔ اور دوسری بات کہ ساڑھے کول جننے سکالر پیغام ٹی وی تے آندے نا تے ریسرچ والیاں دی ڈیوٹی ہوندی ہے کہ انہاں نوں مواد دینا، سوال بنانے، اور اس تو علاوہ یعنی پروگراماں دے نام تجویز کرنے، تھلے حدیث دی پٹی چلانا یا فلر چلانا، یہ ڈیوٹی ہوندی ہے۔ تو اسی سکرین تے آنا ہوئے تو روزانہ اسی خود ریکارڈنگ کرا سکنے، لیکن وہ ڈیوٹی تو اتنی فرصت نہیں ہوندی، تو یا پھر بندے نوں بڑا ہی شوق ہوئے سکرین تے آن دا روز ہی ریکارڈ کرائے، روز ہی آ جائے۔ تو اصل وہ ڈیوٹی ہوندی ہے۔ تو ساری ڈیوٹی ریسرچ دے اندر اینی کو ہوندی ہے، تو ڈیوٹی تے فرصت ہوئے تو پھر ریکارڈنگ ہوندی ہے، پھر بندہ آنر ہو جاندہ ہے۔ آندھے میرے کزن لی دعا کر دو، مدثر بھائی دا کزن بیمار، دعا کرو اللہ سے تے کامل عاجل عطا فرمائے۔ آندھے جی جمعہ پڑھ کے لوگ سنتا ادا نہیں کرتے، بھئی یہ بڑا غلط عمل ہے۔ ترک سنت گناہ ہے، ترک سنت گناہ ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے مسلم دی کہ نبی پاک نے 4 بھی پڑھیاں نے، 2 بھی پڑھیاں، اور محدثین دے ہاں جدو 2 حدیثہ مخالف ہون تے پھر تطبیق ہوندی ہے۔ تو اہل علم دے ہاں تطبیق ہے وے، اگر گھر جا کے پڑھو تے 2 پڑھو، تے مسجد سے پڑھو تو 2 کر کے 4 پڑھو، اتنے تے کوئی بھی نہیں پڑھ دے۔ اور وہ دا نقصان ہے ہوندہ ہے کہ جماعت تو بعد جڑے جاندے نے نا مسنون اذکار اور جتیاں پان دی کوشش کرتے ہیں، ایت الکرسی پڑھنا، وظیفے کرنا، وہ بھی سنت ہے۔ تو دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ بھائی غلام مصطفیٰ رہ ونڈ تو آندھے نے میری والدہ بیمار ہے، اللہ شفا عطا فرما دے۔ اے بھائی کاروباری معاملات سے پریشان نے، دعا کرو اللہ آسانی فرما دے۔ اور میری والدہ محترمہ بیمار اور جنہاں دیا ماما بیمار، اللہ انہاں دا تا دیر سایہ سلامت رکھے۔ اور میں گناہگار لی بھی خصوصی دعا فرما دیو، اگلے جمعہ تک اللہ صحت یاب فرما دے۔ حافظ محمد یوسف صاحب تاندنے والے تو تشریف لے کے آئے نے، یہ بیچارے کینسر دے بھی مریض نے، شوگر دے بھی مریض نے، اور بڑے ہی حالات خراب نے، انہاں نال تعاون فرما دیو۔ عالم دین بھی نے، حافظ بھی نے، مجبور نے، باہر بیٹھے ہونگے یا اتھے انہاں دا بیٹا کھڑا ہوئے گا، اتھے بیٹھے نے، انہاں نال تعاون فرمانا، اللہ صحت عطا فرما دے۔ بھائی شوکت علی کمبوز صاحب انہاں دی والدہ لی دعا فرماؤ، اللہ صحت کامل عاجل عطا فرما دے۔ بیت المقدس اسلام کانفرنس ہو رہی ہے،
ग्राउंड रेलवे स्टेशन मंडी उस्मान वाला दे अंदर जिन्हें अंदर अब्दुल हमीद वट्टू साहब, हाफिज़ अब्दुल गफ़ार रोपड़ी साहब, हाफिज़ अब्दुल गफ़ार मंसूर साहब, हाफिज़ तारक महमूद यज़दानी साहब, ज़ियाउल्लाह शाह बुखारी साहब और कैद मिल्लत